ساڈے سامنے حدیثاں ہوندیاں نے اسی پھر پیچھے ہٹ جانے ہاں ساڈے سامنے اللہ دے رسول دے حکم ہوندے نے اسی پھر پیچھے ہٹ جانے ہاں اللہ اکبر وا عثمان تیری عظمت نو سلام ہے اللہ اکبر بڑا مظلوم غنی عثمان دورا داماد نبی عثمان بڑا مظلوم غنی عثمان دورا داماد نبی عثمان دورا داماد نبی عثمان جنی باری کیتا میرے آقا اعلان ہر بار جنی باری کیتا میرے آقا اعلان آکھیا لبیک ہر واری عثمان آکھیا لبیک ہر واری عثمان کتنا فیاض تے سخی عثمان دورا داماد نبی عثمان دورا داماد نبی عثمان اکھیاں دے نور میرے آقا نو پیاریاں اکھیاں دے نور میرے آقا نو پیاریاں کلثوم تے رقیہ گنواریاں کلثوم تے رقیہ گنواریاں گلشن آقا دی کلی عثمان گلشن آقا دی کلی عثمان دورا داماد نبی عثمان دورا داماد نبی عثمان شادی بی بی فاطمہ دی دولت غنی دی شادی بی بی فاطمہ دی دولت غنی دی زیرہ بھی لٹا چھوڑی پیر علی دی زیرہ بھی لٹا چھوڑی پیر علی دی سونا ہم زلف علی عثمان سونا ہم زلف علی عثمان دورا داماد نبی عثمان دورا داماد نبی عثمان پیاسیاں نو پانی جو خرید کے پلام دا پیاسیاں نو پانی جو خرید کے پلام دا 40 دن روزہ رکھ پیاسا مر جام دا 40 دن روزہ رکھ پیاسا مر جام دا ہائے تیرا صبر جمیل عثمان ہائے تیرا صبر جمیل عثمان دورا داماد نبی عثمان بڑا مظلوم غنی عثمان دورا داماد نبی عثمان فاسا یکفیکہم اللہ آیا جو زبان تے فاسا یکفیکہم اللہ آیا جو زبان تے ہویا جو شہید آیا خون قرآن تے ہویا جو شہید آیا خون قرآن تے تینوں و شہادت ملی عثمان تینوں کیا شہادت ملی عثمان دورا داماد نبی عثمان بڑا مظلوم سخی عثمان دورا داماد نبی عثمان اللہ اکبر سن قرآن اللہ اکبر اے نکلے لہو دے قطرے قرآن نے سمیٹے نکلے لہو دے قطرے قرآن نے سمیٹے فاسا یکفیکہم اللہ دے بستر تے جا کے لیٹے کردار یا تلاوت ہر قطرہ با وفادہ عرش برید چرچا عثمان باغیادہ عرش برید چرچا عثمان باغیادہ عثمان تیرے وانگوں مظلوم اور کوئی نہیں 40 دناں دا پیاسا مخدوم اور کوئی نہیں ملیا نہ کردا پانی ملیا نہ کردا پانی ہے ظلم انتہا دا عرش برید چرچا عثمان
دا پانی نہ دے کوئی پہرے لگائے گئے ہیں اٹھیا جدوں جنازہ پتھر برسائے گئے ہیں جنہ شہید کیتا اور ٹولا ابن سبادا عرش بریت چرچا عثمان باغیادا عرش بریت چرچا عثمان باغیادا رتبہ خدا بدایا سخیاں دے پیشوادا عرش بریت چرچا عثمان باغیادا